40 मिनट टोटल बचे थे, 40 मिनट आज 10 मिनट अगले आने कोई ना बानी आन दी आपस ही सेटिंग थकाना तंग करना ना आदत है ना किन्हीं बार बदून तो जीना उतना ही जितना जिक्र करना है बगैर किसी कल ने मैं एक बात सुन दी थी अली ने कदमी कबूलियत है अली इबादत ही जान बढ़ता है अली जमाने की जेबो जीनत अली शरीयत की शान बढ़ता है अली जमाने की जेबो जीनत अली शरीयत की शान बढ़ता है अली का मुनकर खुदा दा वैरी शैतान बढ़ता है
شیعہ کافر تو آج بتا زبان تے نہیں پتا بے بارے بے بارے یار والا قاضی صاحب بسم اللہ کر عبادت ہی سمجھا بسم اللہ کر شیعہ کافر تو آج بتا زبان تے نہیں کو بند کرے تو سکول مسجد تے بارگاہ میں تو بم پھٹا تے کو مر نکے تو اے قسم خدا دی بے ماشاءاللہ تیرا ساڈا حساب دی جی اٹھا حکومت علی دی ہو سی تے پیو سمے تے دے دس بنے نہیں نہیں میں تم بندے دس دینا بندے دس سمے کے سن لے نبی کا
قربانیاں جنن تے آ بھی جانی رب عقل دتائی ور پیر بڑا رب عقل دتائی ور پیر بڑا کون پیا زوجا مومنا تے شوہر جہنمی زوجا مومنا تے شوہر چپ کر چاول بنایا نال بنایا موٹیاں جہاں مریضاں گلے اتنے موٹیاں تلے چاول جہاں پیر نو گلے اتنے چاول تلے موٹیاں اس پہلے اپنے مریضاں
ممبر چھوڑنا میری بدلے سے تو سنی پھرا بیٹھا جنو تو من لے تے او دا واسطہ میں گل سچی پہ کردا سا
کیتا جنازہ پر عمل مجبوری بن گئی. میں بڑا میش نماز حضور آکھیا بڑا آکھیا میں دے کے ہاتھ کرنے میں کہ سین دا واسطہ میرے کول نہ پڑا لگن یہ ساڈی منت بھی آئی تلا کر بھی آخر کے تو سی پڑھنا بھی تو سی اے لمے عباس اے غازی میری شفاعت نہ کرے میں جھوٹ بولا میں محمد دی دین دے دو یا چار دکھ ہی پڑھ سکیا دو یا چار اس تو بعد میں آپ بے ہوش ہوں ماتمی زخمی ہیں پھر نہیں پتا بھی کہ بڑی ہوں دکھی میں بھول گئی گلا میں انہوں نے آنکھیں محمد دی دین دی شہادت وقت میرے کو تھوڑا بچتے گلا میں دن دو ہی سنا جا سا لیکن گلا کر کر یاد رہی گیا شیعہ دی بات ہی نہیں کلمہ پڑھنے والا بندہ کدے گھر بندے اگر شیعہ دے بھی محمد دی ایک دی جائی اسی ادے چار ہے منبر تے کھڑا ہو کے پیادہ تو اٹھ ہاک میں مندا اج مجلس مو کے گھر بیٹھ کے سوچی تے صحیح جڑی گل عمران کاظمی پہ کرندا اے محمد دی دین نو کیویں مسلماناں بنایا نبے یا پچانوے دن پیوں دے بعد
تے پہنچی اے جملے تے میں بیان کراں تحریر پڑھ کے شجاعت پر لیو ہسن لگ پیا سامنے دھی دے دیا پیو دی